فرماؤ۔ سرور عالم شفیع اعظم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا 4 قسم دے لوگ نے جنہاں دی میں قیامت والے دن شفاعت فرماواں گا۔ اللہ پاک سانو بھی انہاں قبول فرما لے۔ پہلا فرمایا میرے اہل بیت میری عطرت دی تعظیم تے ادب کرنا والا، سبحان اللہ۔ میرے اہل بیت دی میری عطرت دی تعظیم تے ادب کرنا والا۔ نمبر 2، دوسرا بندہ میرے اہل بیت میری آل میری عطرت دی خدمت کرنا والا۔ نمبر 3، اس بندے دی اسی شفاعت فرماواں گے کہ جس نے ساڈی اہل بیت ساڈی عطرت ساڈی آل اولاد وچوں کسے نو مشکل چ پایا، پریشانی چ پایا، دقت چ پایا، تے اس بندے انہاں تو او مشکل تے دقت دور کرن دی کوشش کیتی، سٹرگل کیتی، او دی بھی اسی شفاعت فرماواں گے۔ پھر تہاڈی آواز بہت کمزور ہے۔ تے چوتھا ارشاد فرمایا اے چوتھے بندے دی کیٹیگری تے غور کریا جے دھیان نال، اے دے تے آپاں گل کرنی ہے۔ چوتھا بندہ وہ ہے جدی اسی شفاعت فرماواں گے جیڑا زبان تو بھی تے دلوں بھی ساڈے اہل بیت تے عطرت دی محبت رکھدا ہے۔ کو سمجھ آئی یہ گل دی؟ اسی شروع جی تواڈے پیچھے اردو گواہ دیتی ہے، اس تو اگے تو بولی کوئی نہیں، تے سوکھا مفہومی ترجمہ بھی تنوں سنا دیتا۔ اے جڑی چوتھی گل ہے دے میرے کریم علیہ السلام نے 2 چیزاں بیان فرمائیاں، ایک کلی زبان ہی نہیں، او دل تو بھی میرے اہل بیت تے میری عطرت تے میری آل اولاد دے نال محبت کرے۔ پتہ ہے چلیا کہ اس دربار وچ کلے زبانی دعوے قبول نہیں بلکہ دلوں کے جدو پیار کرے گا زبان چپ بھی رہ گئی تو او محبت بھی اس دربار دے وچ قبول ہے۔ سبحان اللہ الکریم، سمجھا گئی؟ ہن جدو دلوں محبت ہوندی ہے تے او دا اظہار آپو آپ ہی بندے کولوں ہو جاندا ہے۔ رکنا بھی چاہے تو روک نہیں سکتا جدو بندے دے دل وچ محبت ہوئے۔ محبت بارے تسی عموماً گلاں دیر دے جلسے سننے والے ہو، یہ تانوں گلاں چیتے ہو گئیاں ہونیاں نے کہ جڑا محبت کرن والا ہے اونوں پہلی او دی عادت یہ ہوندی ہے کہ وہ گل گل وچ محبوب دا ذکر کردا ہے، سبحان اللہ۔ نمبر 2، اونوں محبوب دی ہر نسبت نال محبت ہو جاندی ہے۔ اے مضمون اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا قادری رضی اللہ تعالی عنہ فتاوی رضویہ شریف دے وچ ایک مقام تے اہل بیت پاک دے متعلق ایک سوال دا جواب دیندیاں امام اہل سنت نے مولانا روم دی مسند وچ ایک گل لکھی کہ ایک دن لوکاں ویکھیا کہ مجنو جڑا ہے او کتے دے پیر چومدا پیا ہے تے او دے سنگیاں نو آکھیا کہ آئی گل پیچھے رہ گئی سی او بھی ہن تو اج مکا لئی۔ سمجھا گئی یہ کتیاں دے پیر چومدا ہن تینوں کتے چ کیڑی شے نظر آئی ہے؟ اس آکھیا کوئی بھی نہیں۔ تو اس کے پیر دے کیوں چومنا ہے؟ تو اس کیوں جواب دیتا کہ اے کتا کدی کدی لیلا دی گلی وچوں گزردا ہے۔ امام اہل سنت ایک گل حکایت مولانا روم دی مسند وچوں لکھ کے دسنا ہے چاہندے نے کہ محبت بندے نو اس حد تک لے جاندی ہے کہ آل اولاد تے دور دی گل ہے، سنگی یار اصحاب تے دور دی گل ہے، خاندان قبیلہ تے بہت اونچیاں ذاتاں نے انہاں دی گلی چو لنگن والے جانور نال بھی بندہ محبت کرن لگ پیندا ہے۔ جلدی سمجھ آئی کہ نہیں آئی؟ بولو ذرا اونچی آواز دے نال، کو سمجھ آئی؟ رسمن نہ بولو، سبق یاد کرنا ہے۔ مشہور زمانہ حدیث ہے، صحاح دے وچ موجود ہے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا جے دے نال محبت کرے گا قیامت والے دن او دے نال ہوئے گا۔ اچھا اے حدیث پاک میں سنائی تو تسا سن لئی، این دے راوی سیدنا انس رضی اللہ تعالی عنہ نے او فرماندے نے کہ جدوں دا حضور دے دامن چ لگے ہاں اسلام قبول کیتا ہے، اسلام قبول کرن تو بعد جنی خوشی حضور دی اس گل نے دیتی ہے،
آج تو پہلے کدے انہیں اور گل تے چاہ ہی نہیں چڑھے جڑے حضور نے اے گل فرما دیتی. کی فرما دیتا ہے کہ جیڑا جے نال محبت کرے گا قیامت والے دن او دے نال ہوئے گا. ہن حضرت انس پاک نو پوچھئے جناب تانوں چاہ کیڑی گل دے چڑھ گئے؟ ایک سوال ہے. تو انہاں آپ ہی دا جواب ارشاد فرمایا ہے. فرماندے نے خوشی تے راحت تے شادمانی اس گل دی ہے کہ حضور فرمایا جڑا جے نال محبت کرے گا او دے نال ہوئے گا. مینو حضور نال بھی محبت ہے تے صدیق پاک نال بھی محبت ہے تے عمر پاک نال بھی محبت ہے تے مین تے چاہ چڑھ گئے نے کہ میں قیامت والے دن انہاں دے نال ہوواں گا. سبحان اللہ. تے چاہ تانوں بھی چڑھنے چاہیے دین. آج تو چلو موسم تھوڑا بدلیا ہے, گرمی چ سخت پیاس لگ دی ہے تے جدو حوض کوثر تے جانا ہے نا, جانے عالم علیہ السلام نے صدیق پاک نو فرما ابو بکر تو مزار چ بھی میرا رفیق ہے, غار چ بھی میرا رفیق ہے تے حوض کوثر تے بھی تو میرا رفیق ہے. سمجھا کیجئے گل دی. تے ملاقات اوتھے انہاں نال ہی ہونی ہے تے جنہاں دے نال کام ہووے انہاں نال بنا کے رکھی دی ہے. نہیں سمجھ آئی؟ یہ سارے انہوں پتہ ہے. گرامی قدر حضرات, محبت جڑی ہے وہ ایسے چیز نو ظاہر کر دیئے. نمبر 1 محبوب دا ذکر کثرت نال, نمبر 2 محبوب دی ہر شے نال محبت, نمبر 3 محبوب دیاں اداواں نال محبت. جڑے وچ نوجوان بیٹھے ہو آپ سچی دسو تسی ہو یا تواڈے یار بیلی؟ تھوڑی جی دی آواز میاں کھولیا جے ساؤنڈ والے ہو. تسی غور دے نال اس چیز نو ویکھو کہ بہت سارے ساڈے نوجوان نے انہاں نو کسی سیاستدان دے نال, کرکٹر دے نال, فٹ بالر دے نال, شوبز دی دنیا دے کسی فنکار نال کو دلی لگاؤ ہو جائے تے او نائی نو بھی جا کے آندا ہے کہ میرے وال اونج دے بنا دیو. نہیں سمجھ آئی؟ اچھا فیس بک اتے وہ جے کسی ٹی شرٹ اس رنگ دی پائی ہے نا تے اونڈ دی ٹی شرٹ پا کے تے اونج دی کڑی بن کے جو تھے انہیں ادھر انگلی رکھی ہے تے اینج, جو انہیں ایتھے رکھی ہے تے اینج, سیم او جی تصویر بنا کے تے نال او دی اگلی کھچی ہوئی لا کے فیس بک تے دسنا ہے کیا ویکھو اسی بھی اید نال محبت ہے, تعلق ہے, دلی لگاؤ ہے تے اسی جناب اید نال دا سٹائل بنا لیا ہے. امید ہے کہ گل تسی سمجھ گئے ہو گے. جدو محبت جو سانو اہل بیت دے نال ہے تے پھر ساڈے شام تے سویر کنج لنگ دے پینے. حسینیت زندہ باد, یزیدیت مرد آباد, اے ان کلی ناریاں چ رہنی ہے یا کو عمل والے پاسیوں بھی بکھامنا ہے؟ کی خیال جے جناب؟ سمجھاندی پہ جے گل دی کدوں؟ میں سوکھی جی تانوں مثال دواں. ساڑھے بہت سارے آئمہ اولیاء صلحاء نے عہدہ قبول نہیں کیتا, حتیٰ کہ امام الائمہ سراج الامہ امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ چیف جسٹس دا عہدہ دیتا گیا, آپ قبول نہیں کیتا. یہ دے بدلے تے جیل بھی کٹی, سزا بھی کٹی تے پھر آپ نو زہر دے کے شہید بھی کیتا گیا. اولیاء صلحاء انج دے بھی گزرے کہ جڑے کول چوانی بھی نہیں رکھ دیاں تو انہوں نے جو پوچھیا جناب عہدے تو بھی نس دیو تے دنیا دے پیسے تو بھی نفرت کر دیو, وہ کہندے نے اے عہدہ تے پیسہ او دو پیڑیاں شیواں نے کہ جنہاں نے ابن سعد ورگیاں نو آل رسول دے اگے کھلون تے مجبور کر دیتا. انہوں سی کہ مینوں تہران دی گورنرشپ ملی ہے تے ابن زیاد آندا ہے یا کربلا چنہ نہ لڑ تے یا پھر گورنرشپ جیڑی او دے کاغذ واپس. او دے پیچھے کہ جیڑا چند روزہ ہے حضور دی نسل کریم دے اگے کھلو گیا, پیسے دے لالچ پیچھے خط لکھن والے آپ حضرت امام دے مقابلے چاہ کے کھلو گئے تے اللہ علیہ آندن سانو اس دنیا تو بھی نفرت, اے دے عہدیاں تو بھی نفرت. اے ایڈی چنگی کوئی نہیں کہ جے دی تما کیتی جائے جس نے امتی نو کلمہ پڑھن دے دعوے کرن والے نو حضور دی آل اگے دشمن بنا کے کھلار دیتا. اے سی اللہ علیہ دی اہل بیت نال محبت. بولو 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 بولو. دیکھو نا کچھ چیزاں نے پریکٹیکل امام زابی رحمہ اللہ نے نقل کیتا
صحابہ کرام علیہ مردوان وچو شیخ الحدیث سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ او حضرت امام حسن پاک دا قدم پاک پھڑ کے تے دی مٹی صاف کر دے پین. سبحان اللہ. امام حسن کریم دی عمر مبارک تھوڑی ہے, حضرت ابو ہریرہ وڈیری عمر دے نے, تے او امام حسن پاک دے قدمہ تو مٹی صاف کر دین. امام حسن قدم کھچ کے آندن چاچا انج نہ کرو. حضرت ابو ہریرہ آندن شہزادے تسی روکنا بھی ہے تے میں تاں بھی یہی کرنا ہے. اگے کی فرمایا, تہاڈیاں شاناں جڑیاں میں جاندا اے سارے جگ والے جان تے کوئی تانوں زمین تے پیر ہی نہ رکھن دے, موڈیاں تے چائی پھرن. ایک محبت ہے. امیر المومنین مراد رسول کریم سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ امام حسن دی جناب 1000 روپیہ, امام حسین دی جناب 1000 روپیہ تے اپنے سگے پتر نو 500 دیتا ہے. تے صاحبزادے آکھیا مینوں حضور پیسے دا رولا نہیں, پر ونڈ سمجھ نہیں آئی کہ برابری کیوں نہیں. کو پورا واقعہ وہ کیا کوئی نہیں سننے لگا, اشارہ دے کے لنگنا ہے. حضرت عمر پاک نے فرمایا اے او بولی ہے جڑی سچ دی بولی ہے. حدیث پاک فرمایا اللہ پاک نے حق عمر دی زبان تے دل تے رکھ دیتا. اس زبان مبارک تو حضرت عمر پاک اپنے صاحبزادے نو آکھیا نے کہ تو اونا ورگا ہے گائیں. واہ جی واہ. کی کریے جناب تو اڈا جامرے آلے آندہ. دوبارہ سنو, نہیں سننا پہلے سمجھ کے بولنا جی, سمجھ کے. اپنے پتر نو فرمایا تو اونا ورگا ہے گائیں. تے اگے پتر بھی امیر المومنین دا ہے, اونا تے جھٹ کوئی نہ آکھیا کہ میں اونا ورگا. سبحان اللہ. اللہ سمجھ عطا فرمائے. عرض کی تھی حضور سوال دا مطلب کی ہے کہ انہاں دے نانا امام الانبیاء نے, انہاں دی نانی ام المومنین خدیجہ الکبریٰ نے, انہاں دی والدہ ماجدہ حضرت بطول زہرا نے, انہاں دے والد مشکل کشا شیر خدا نے, انہاں دیاں ماسیاں رسول اللہ دیاں بیٹیاں نے, تے انہاں دے مامے رسول اللہ دے پوتر نے. سمجھا کی گل دی. عرض ہے کہ ایک کی ہے اپنی اولاد تے سارے نالوں پیاری ہوندی ہے, پر حدیث تانوں پہلی ہوئی سنائی ہے کہ تگڑا ایمان ہو دائی ہے جڑا اپنی آل اولاد نالوں بھی ود کے ساڈی آل اولاد نال محبت کردا ہے. اچھا گل ایتھے ہوندی پئی سی میاں کہ کسی بھی محبت کمی نہیں کیتی, کمال کر گئے. ساڑھے اکابرین نو دیکھو, انہالا حضرت عظیم البرکت امام احمد رضا قادری جنہ دی نسبت تو سانو بریلوی آکھیا جاندہ ہے. ساڑھے مسلک دا نام اہل سنت و جماعت ہے, تے ساڑھا مسلک جڑا ہے وہ انگریز آن تو بعد کوئی نہ بنیا. اے اپنا مسلک ہوئے میاں جے دا نام امام آپ کربلا چلے آئے. دیکھو تو اڈی وکالت دا کو فائدہ. سبحان اللہ. سارے آنکھوں کے تیرے روایت سنانی نہیں, اللہ دے سپورٹ. ابن اسیر نے, ابن جریر نے, ابن کثیر نے, ترے تگڑے محدث مفسر تے مورخ نے, انہاں واقعہ کربلا او تاریخ دا 61 ہجری دے مضمون نو بیان کر دیا روایت لکھی. حضرت امام اپنے خطبے چ فرمایا لوگوں میں سیاںوں میں کون تے کالی نہ کرو. میں حسین ابن علی بطول زہرا دا بیٹا جڑی رسول اللہ دی شہزادی پاک نے, تے میں جدوں دا ہو سامبیا میں کدی جھوٹ نہیں بولیا. واہ. امام دا آخری خطبہ ہے, جھوٹ دا دین نال کوئی تعلق نہیں. فرمایا میں جدوں دا ہو سامبیا میں کدی کوڑ نہیں ماریا, جھوٹ نہیں بولیا. تے پھر کی فرمایا سید پاک نے, اے ان دل دے کناں نال سننا تے مینوں بھی سمجھانا کہ تانوں کی سمجھ آئی ہے. امام مظلوم نے فرمایا مینوں تے میرے بھائی امام حسن پاک نو ساڑھے نانا کریم علیہ السلام نے فرمایا سی کہ تسی دوویں ہی, حضور دو شہزادیاں نو فرما رہے ہیں, تسی دوویں ہی جنتی جوانہ دے سردار ہو تے آل سنت دی آنکھاں دی ٹھنڈ ہو. تے ایمی شک شبے چنہ پھری جایا کرو, تو اڈی سنت تے کربلا تو جاری ہوئی ہے. سبحان اللہ. سمجھا گئی. استراب چنہ رہو, شک دی دنیا چنہ رہو.
اسی کلیئر کٹ مانی ہاں. شاہ صاحب کی بلا دی نظر جملہ ہے معتبر تے مستند. اس تو بڑا مستند کی ہونا ہے کہ حضور فرمایا ہے کہ سید پاک انہوں کربلا چ بیان کیتا ہے تاکہ بعد وچ ساڈے ورگے جڑے منن والے ایویں شک چی نہ ٹرے رہن کہ کون مندا ہے. فرمایا تسی دوویں ہی اہل سنت دی حق دی ٹھنڈ ہو. گویا ونڈ ہو گئی کہ اہل سنت ہے ہی ہو جدی اکھاں دی ٹھنڈ تے دلاں دا قرار امام حسن تے امام حسین دے. تسی بھی بولو سبحان اللہ. یہ بیچارے درویش سویر دے بٹھائے ہونے انہوں مرجا گئے تھک جاندے. یہ ہوں استاداں تو بھی ڈرے ہوئے نہ تھڑک سکن نہ ہل سکن تے باقی جتھوں مرضی پھر آن. کوئی سمجھ آ رہی ہے جامرے والے ہو؟ الحمدللہ کے جواب دیا جی ذرا. الحمدللہ کوئی غلطی سمجھ آندی پئی؟ تھڑکیا نہ کرو. تذبذب اے میری پنجابی سمجھ دے پین جی کیوں قبلہ؟ اچھا آندی پئی سمجھ. پھسلن دی لوڑ کوئی نہیں, شک شبے دی لوڑ کوئی نہیں. یقین رکھو. میرے مرشد کریم فیض یافتہ سرکار سیدی محدث اعظم قطب زمن سیدی پیر محمد عبدالرشید قادری رضوی نور اللہ مرقدہ تفسیر البیان تو ایمان دے 5 قلعے بیان فرماندے سن. اچھ ایک قلعہ ہے یقین کہ آپ وہ دی تشریح کر دے فرماندے سی یقین دا مطلب یہ ہے کہ پک تے یقین ہوئے کہ سنی مذہب سچا ہے. اجے کئی میں نو ویخ دے نے پھر انہوں نے یقین کھرے آنا ہے کہ نہیں آنا, پھر آنا کدن ہے تو پھر سبحان اللہ کدن آکھنا ہے. مستقل مزاج رہو. اسی تانوں کوئی سبق نہیں دیتا نہ ساڈے وڈیاں دیتا ہے کہ تسی کسی دی اکھ پھوڑ دیو سر پھوڑ دیو تو تسی کسی دے گلے نو پے جاؤ تو کسی ہرگز نہیں. تسی اپنے کرتے پکے رہو. اوے انی گل تے کرو نا کہ اسی اپنی بال کے سیک دیں ہاں سانو کی لگے کسی اور دے نال. سمجھا گئی؟ اچھا اے ہن امام پاک نے حدیث کوڈ کیتی ہے کربلا وچ. امام سخاوی قول البدیع دے وچ سید سجاد حسینی سادات کرام دا مڑ تے مرکز ساڈے قادریاں رضویاں دا پیر سید سجاد امام زین العابدین علی جدہ الکریم وعلیہ الصلاۃ والتسلیم. ساڈا سلسلہ قادریہ رضویہ دا شعر اعلیٰ حضرت لکھیا ہے سید سجاد کے صدقے میں ساجد رکھ مجھے علم حق دے باقرے علم خدا کے واسطے. سمجھا گئی؟ حضور سید سجاد ارشاد فرماندے نے. ہن میں پہلے جملے تے ویکھنا ہے کہ تسی کنا کرل گئے ہو. سید سجاد فرماندے نے اہل سنت دی نشانی یہ ہے. سید باقی فرمایا اہل سنت دی نشانی یہ ہے کہ وہ حضور دی ذات تے کثرت نال درود شریف پڑھ دیا. سید پاک کربلا توڑا نہ لیندے پین تے اگاں سید سجاد بھی نشانی توڑی دس دے پین. ازانہ تو پہلے تسی محفل مکے تاں تقریر شروع کیتی تاں وظیفہ پڑھنا ہے تے اول درود اینڈ درود. سمجھا گئی ہے؟ تو وہ انہیں سید پاک ساڑھے امام سر دے تاج ساڑھے مقتدہ ساڑھے پیشوا سید سجاد امام زین العابدین کریم نے فرما لے سنت دی نشانی یہ ہے حضور دی ذات تے کثرت نال درود پڑھ دیا. مضبوط رہو اپنے نظریے دے وچ. ہاں سوال جنہ چو اٹھ دے ہوندے سوال ہوندے کرن واسطے. سوشل میڈیا یا جتنے بھی سورسز نے فیس بک کے یوٹیوب ہے انہوں مرشد نہ بناؤ. انہوں ویکھو کوئی سوال ذہن چاہے تو مالک پہلے دستا ہے فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ. جے تانوں کسی گل دا نہیں پتا تے رب فرماندا پھر علم والیاں کولوں پوچھو.
اس پورے خطے تے محدث اعظم سرکار دے فیض یافتہ بدر طریقت شیخ الحدیث و تفسیر سید زبیر علی شاہ صاحب نور اللہ مرقدہ، کتنا فیض ہے۔ پھر اس تو بعد آپ دے شہزادہ عالی مرتبت جنہ دے حکم تے میں اتھے پہلی وری آیا، آج انہاں دے شہزادیاں دے حکم تے میں دوجی وری آزا رہا۔ سمجھا گئی حضرت پیر طریقت بدر طریقت اہل سنت دا عظیم سرمایہ پیر سید ریاض الحسن شاہ صاحب قادری رضوی نور اللہ مرقدہ، اے ساڑے علماء میں اکثر دے اسماء شریفہ نہیں جاندا، سوال پوچھو اپنے آپ ہی، کوئی کلپ ویک کے نظریے قائم نہ کرو، کیونکہ مسئلہ ایمان دا ہے۔ سمجھا گی جے گل دی، مسئلہ کھا دا ہے، ایمان دا مسئلہ ہے۔ تے یہ بھی گل کوئی نہیں کہ قبر چ دوجا موقع دیتا جائے کہ چل ہوں تو ٹر جاتے موڑ صحیح ہو کہ پھر آ جائیں، ایک دفعہ جنی دیر تک اتھے موجود آ گا بیٹا بیٹھ جاؤ۔ گل دوڑنا لے ہوں دی پئی سی کہ محبت حدیث پاک فرمایا زبان تو بھی تے دلوں بھی ساڈی اہل بیت آل اطرت دے نال محبت کرے، تے محبت آلے دی تیجی صفت دس دا پیاسی کہ وہ محبوب دیاں اداواں نال بھی پیار کرتا ہے۔ جدید مثال کی ہے کہ جے نال دلی لگاؤ ہو جائے او دے ہیئر سٹائل دے نال اونے باویں دو لائنہ والاں دی این چھڈیاں، دو این چھڈیاں، ایتھے مکھی باقی منڈاتی اونجی منڈے کردے پین، سارا ساڈے پرانے وقتاں دے وچ تے ادھا سر منڈنا سزا ہوندی سی، لیکن ہن ویکھو کڈا سونا فیشن ہو گیا ہے کہ گل کوئی نہیں۔ حالانکہ بالکل بھی بندہ کو جا لگدا ہے، لیکن اپنایا ہویا ہے نا فیشن دے نام اتے، کیونکہ دل ادھر لگ گیا۔ اگر اہل بیت نال محبت ہے تو پھر ثبوت زبان دا نعرہ نہیں، پھر وجود ثبوت دوے کہ میرے شام و سحر، میری خوشی غمی، میرا کھان پین، میرا اٹھن بیٹھن، یہ سارے دا سارا حضور دی آل اطہار دی تقلید وچ ہو گیا ہے، اور پیشہ کھل جائے گی۔ یا سیدنا انس پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نسی ایک دعوت تے گئے تے اس کدو گوشت پکایا میزبان نے شورے آڑا تے سرکار کدو دیاں کاشاں قتلیاں ٹکڑیاں حضور سالن وچوں شوق نال اٹھا کے تناول فرماندے پین۔ سیدنا انس پاک فرماندے مینوں ادن دی کدو نال محبت ہو گئی تے جدوں دا انس پاک تو امت تک کپڑی ہے گل او ہن کدو شریف آکھن لگ پے۔ کی کریے جناب، ایک تسی جلسہ لمبا کر دے ہو سبحان اللہ بیچارے تھک جان دین، کی آکھن لگ گئے کدو شریف، وجہ کی ہے ایک صحابی پاک آندن کہ حضور نو محبت شوق نال رغبت نال تناول فرماندیاں ویکھیا۔ بعض حضرات نے اے وچ ایک اور نقطہ میں عرض کراں، ایک وری ویکھیا ہے سیدنا انس پاک نے، ایک وری، کنی وری سارے بولے جے، سالن دے وچ کدو دے ٹکڑیاں ایک وری حضور نو شوق نال اٹھا کے تناول فرماندیاں ایک وری ویکھیا ہے تے فرماندے مینوں اودے نال محبت ہو گئی۔ سچی دسیا جے انہاں ہی پاک ذاتاں حضور دیاں مریداں صحابہ پاک جنہاں نو رب نے جنتی ہون دی سند سورہ الحدید دتی کُلًا وعد اللہ الحسنی، اللہ ساریاں نالی جنت دا وعدہ کر لیا ہے۔ اے ایک وری حضور نو سبزی تناول کر دیا ویکھن تے انہاں نو سبزی نال محبت ہو جائے تے انہاں نے دیہاڑی چ کنی وار ویکھیا ہے حسن حسین پاک نو موڈیاں اتے گود اتے سجدے دی حالت تے جے جنت تے جدوں میاں انہاں نو سبزی نال اتنا پیار ہو جاندا ہے تے پھر حضور دے خون پاک نال محبت دا عالم کی ہوئے گا؟ اچھی آواز نال سبحان اللہ۔ ہن آپاں ایک قدم اگے ودھیے، اہل بیت پاک دے مبارک طریقے تے اپنی زندگی گزاریے، کیونکہ زندگی لنگ دی پئی ہے، اسی وڈے نہیں ہو رہے نکے ہو رہے ہیں۔ جنہ کل ٹائم ملیا ہے روز او دے وچوں ٹائم مائنس ہوندا پیا ہے، گھٹدا پیا ہے تے اسی ہن بڈھے ہو جائیے کلے نعریاں دے وچ ہی تے میاں گل کوئی نہیں بننی، گل عمل دے نال ہے۔
اہل بیت پاک دے مقدس گھرانے دا جو ذکر کریے تے وڈا نام حضور سیدہ طیبہ طاہرہ زکیہ مخدومہ کریمہ حضرت بطول زہرا صلی اللہ تعالی علی ابیہا وعلیہا وبارک وسلم دی ذات بابرکات ہے۔ میرے کریم دیاں چار حقیقی شہزادیاں، چار حقیقی شہزادیاں، سرکار ہی دیاں نور زادیاں، ٹھیک ہے۔ سب تو عمر چ آخر وچ جڑی شہزادی اقدس نے حضور سیدہ مخدومہ کائنات دی ذات بابرکات ہے۔ اللہ پاک دی شان ویکھو کہ اس اپنے محبوب دی نسل کریم دا سلسلہ اے شرف حضور مخدومہ کائنات نو عطا فرمایا۔ حضرت مخدومہ پاک دا جڑا ذکر رفیع ہے تے انہاں دی جڑی سیرت مبارک ہے، مرداں تو لے کے عورتاں تک ہر ایک واسطے مشعل راہ ہے۔ عبادت کی لفظ بولیا؟ رب فرماندا وما خلقت الجن والانس الا لیعبدون، اسی جنہ انساناں نو بنایا ہی اپنی عبادت لئیے۔ امام کریم ابن کریم سیدنا حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے کہ والدہ ماجدہ ساری رات مصلے اتے جلوہ گر رہندیاں، کچن دا کام بھی پورا، شہزادیاں دی تربیت بھی پوری، مولا مرتضیٰ دی ڈیوٹی بھی پوری، تے کچن بھی سوکھا نہیں، پہلے دانے چکی چ پانے پھر انہوں پینا ہے۔ تے تواڈے تے میرے واسطے عمل دی بہت وڈی گل اہل بیت دے آستانے وچوں مولا مرتضیٰ شیر خدا مشکل کشا کرم اللہ تعالی وجہ الکریم دی ذات پاک نے فرمایا کہ سیدہ بطول زہرا جدو چکی چلاندیاں سن اس ویلے بھی قرآن دی تلاوت فرماندیاں سن۔ کیوں جناب؟ اس ویلے بھی کی ہوندا سی؟ اے بابے بابے بیٹھے ہو، تسی دسو کہ وقت نہیں گزریا کہ ساڈیاں دادیاں نانیاں جڑیاں ٹر گئیاں، سبزی کٹنی تے بسم اللہ پڑھ کے، ہانڈی پکانی تے بسم اللہ پڑھ کے، آٹا گننا تے بولو بولو بولو۔ ہن تہاڈا ٹی وی فلم ڈرامہ ساڈیاں دیاں نو اے سکھاندا ہے کہ تے دکیا نوسی تے پرانی تے مذاق اڑاندے۔ تہاڈے جیڑا الیکٹرانک میڈیا ہے اور ڈرامیاں دے وچ اے چیز نو پروموٹ کردا پیا ہے کہ جے ایک بچی جوان نے سر اُتے دوپٹہ لیا ہے تے انہوں گھر دی دوجی مائی آندی تو ہنے ہی مائی بن گئی ہے۔ یہ سبق دتا جا رہا ہے ساڈیاں بیٹیاں نو کہ گویا سر تے چادر دوپٹہ لے لیا تے تے مائی بن گئی۔ تسی سوچو تے صحیح، اسی کنیز فاطمہ، نور فاطمہ، غلام فاطمہ تھی دا نا تے رکھیا، پر سیدہ پاک دی سیرت کنی سنائی، سیدہ پاک دا کردار اقدس شب و روز دے معمولات اسی کنے سکھائے؟ اساں سکھائے کوئی نہیں، موبائل دے دیتا، موبائل جو سکھا رہے ہو نگاہاں دے سامنے۔ سیداتنا اسماء رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں میں مخدومہ پاک نو آخر دیاڑیاں کچھ مغموم پریشان پایا، میں عرض کی تھی کہ کی وجہ جے؟ فرمایا کہ زندگی دا چراغ بجھن والا ہے، ایک چیز دی فکر ہے کہ بطول پاک تے کسے غیر دی نظر کدی نہیں پئی، تے ہون جدو میرا وصال ہو جائے گا، جنازہ قبرستان جائے گا تے غیران دی نظر کفن تے پائے گی۔ جاگو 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 جاگو۔ حالانکہ مخدومہ پاک وصیت فرمائی کہ ساڈا جنازہ پاک رات دے اندھیرے چ چکیا جائے، یہ دے باوجود فکر ہے کہ غیر دی نظر کفن مبارک تے نہ پائے۔ بی بی اسماء عرض کی تھی حضور حبشہ دے وچ عورتاں دے جنازے انج چک دینے کہ میت چار پائی او دے اتے کھجور دیاں شاخاں اے جے اینج نا جناب اے اینج شاخ تن دیندے نے، ایک دو تین تے او دے اتے کپڑا پا دیندے نے، اندر میت تے نظر نہیں پیندی، تے جے اجازت حضور دیو تے میں بنا کے وکھاواں۔ انہوں کھجور دی شاخ چکی بنا کے وکھایا۔ میں نہیں پتا جامرے آلیوں میں ایک گل مکمل سمجھا سکنا ہے کہ کوئی نہ، لیکن سنا ضرور رہے ہیں۔ ہے توجہ ہے توجہ۔
نبی پاک علیہ السلام دا وصال اقدس ہویا ربیع الاول شریف چ. ربیع الاول، ربیع الاخر، جمادی الاول، جمادی الاخر، رجب تے شعبان تے موڑ رمضان دی 3 تاریخ. یہ جڑے 6.5 مہینے گزرے نے سرکار دی جدائی وچ گھر دیاں پاک بیبیاں نے کدی سیدہ پاک نو مسکراندیاں نہیں ویکھیا. حضرت بی بی اسماء پاک فرماندیاں جدوں میں اے وخایا نہ بنا کے وہ پہلا دیہڑا سی کہ میں سیدہ نو مسکراندیاں ویکھیا ہے کہ اللہ دا شکر ہے کہ ہن کسے غیر دی نظر بطول دے کفن پاک تے بھی نہیں پائے گی. یار ایک ہی دستور ہویا کہ آپ مہینے بعد، 6 مہینے بعد، سال بعد، 8 مہینے بعد محفل کریے، ذکر پاک کریے، تسی وقت کڈو، میزبان پیسہ لان، لنگر شریف پکائیے، کھائیے، کھلائیے. نتیجہ بولو اگر بے راہ روی رہے گی تو نتیجہ رزلٹ یہ نہیں میں آندہ کہ ختم شریف دا فائدہ نہیں ہویا، محفل دی برکت نہیں ہوئی، ذکر اذکار دا اجر نہیں ہویا، تسی سبیل یا نیاز حسینی دا سلسلہ کیتا ہے تو دی برکت کوئی نہیں. ہرگز ایسی بات نہیں. بات یہ ہے کہ جے آپ واقعی انہاں دے غلام ہاں تے پھر غلام کسی اور دی غلامی چ نہیں رہ سکتا، صرف اپنے مالکاں دی غلامی وچ رہ سکتا ہے. ایتھے نام پاک انہاں دا جپیے تے جدو باہر گل آوے انہاں آکھیا جی زمانے نال بھی ٹرنا پیندا ہے، برادری بھی ویکھنی پیندی ہے، حالات بھی ویکھنے پیندے. اس سے ہی سوچ دی کاٹ کیتی ہے حسین ابن علی نے کہ زمانے دی رسم نہیں چل دی، میرے نانے دی شریعت چلے گی. کربلا دا مارکا یہ سبب ہے، احقاق حق ہے، باطل دا رد دے، کھرے کھوٹے دے فرق نو عیا کیتا ہے حضرت امام عرش مقام نے. تو سیدہ پاک دا عمل مبارک دس دا پیاسی کہ آپ بارے امام حسن پاک فرماندن ساری رات مسلح تے مصروف عبادت، کچن دا کم بھی، گھر دی صفائی بھی، مولا مرتضیٰ دی خدمات بھی، شہزادے شہزادیاں دی تربیت بھی، تے رات ساری مسلح تے بھی. اگلی گل اس تو تگڑی ہے، امام حسن فرماندے کہ سیدہ پاک راتی دعا منگنی تے حضور دی امت واسطے. ایک دن میں عرض کی تھی میری مادر مکرمہ اے امت لیے دعا مانگ دیاں ہو کدی ساڑھے لی یا اور، تے آپ نے فرما پتر پڑوسیاں دا گوانڈیاں دا حق پہلے ہوندہ ہے تے اپنی واری بعد وچ آندی ہے. ماشاءاللہ تعالی حضرت پیر طریقت حامی شریعت اچھا شاہ صاحب قبلہ جے نماز ادا فرمان گے، برکت ہو گئی ہے، محفل چور نور ود گیا ہے کہ حضرت مخدوم اہل سنت پیر سید علی زین العابدین شاہ صاحب دامت برکات ملالیہ رونق افروز ہو گئے، اور انشاءاللہ ہونے آپ دی زیارت ماں ملفوظات تو سماعت کرو گے. گوانڈیاں دا حق پہلے ہوندہ ہے تے جے اکھیائی نہ ہوئے سمجھن چ جڑے دعاواں ویچ بھی گوانڈیاں دا انہا خیال رکھ دینے وہ دیگر عطاواں ویچ انہا دا عالم کی ہوئے گا. سبحان اللہ. بولیا جے درہ تھوڑا جے بولیا جے درہ. ہون سچی دسیا جے ساڑیاں تیاں دا نام کنیز فاطمہ، غلام فاطمہ، نور فاطمہ، نالین فاطمہ اسی سادس سمجھ کے رکھنے ہیں اور یہ برکت علی گل ہے. پر سچی دسیا جے مخدومہ کریمہ دی رات مسلح تے میرے معاشرے دی بیٹی دی رات ٹی وی اگے گزرے تو کی منے اہل بیت نو. بولیا جے درہ اے تانو چوتھی گل سمجھانا ہے کہ نبی پاک علیہ السلام نے فرما 4 بندیاں دی شفاعت فرماواں گے، چوتھا ہوئے جڑا زبان تو بھی تے دل تو بھی ساڑھے اہل بیت دے نال محبت کرے. اچھی آواز نال سبحان اللہ، اچھی آواز نال سبحان اللہ. ہن سیدہ پاک چکی چلان دیاں بھی قرآن پڑھ دیاں پہیاں. چلو اس قرآن تے اگلے سٹیپ تے چلیے. مولا مرتضی شیر خدا باب ولایت حیدر کرار کرم اللہ تعالی وجہ الکریم کرامت سنان لگا. آج تو سنیاں نو ویکھیے تسی کرامتاں والے درویش ہو تے اس کرامت تے تہاڈا حال کی ہوندا ہے. مولا علی پاک روزانہ 2 قرآن پڑھ دیاں. تسی اجے چڑیاں دیاں کرامتاں والے ہی ہو.
بابے ہونی جاندے پین تے چڑی چوں چوں کر دی سی تے بابے مار دیتی تے پھر آکھے اٹھ پہ نعرہ تکبیر نعرہ رسالت حال حال پہ گئی. مولا علی 2 قرآن پڑھ دیندے جو تسی استخارے وچو کہ سبحان اللہ آکھنا ہے کہ نہیں آکھنا ہے. ایک قرآن سویرے تے ایک شامی تے اگلی گل سنیا جے کاروبار بھی آل اولاد بھی غمی خوشی بھی سردی گرمی بھی سارے معمولات بھی لیکن پھر بھی ایک قرآن سویرے ایک قرآن شامی. اعلیٰ حضرت عظیم البرکت امام احمد رضا قادری قدس سر العزیز فتاوی شریف ایک مضمون بیان کردیاں لکھیا کہ مولا علی پاک گھوڑے دی رکاب وچ قدم رکھ دیاں سجا قدم پاک تے قرآن دی تلاوت شروع کر دے تے کھبی رکاب چ پیر رکھن تو پہلے ختم قرآن فرما لیندیاں. کوئی غلطی سمجھ آئیے؟ 2 قرآن پڑھنا کتنا بڑا عمل ہے. 20 تراویاں تو سوچ لو. سمجھ آ گئی؟ ساڑھے وڈے مناظرے کر دے دنیا تو ٹور گئے کہ 8 نہیں 20 نے. سمجھ آ گئی؟ ہن نویں اٹھ پہ فیس بک کی انہیں آکھا مڈو کا ہی شے نہیں. اسی آکھا اگے کوئی نہیں سی لب دے اگے سنی 50-50 جدوں 8 ہونیاں تے 2 صفحہ غائب اکھے انج بھی ہو جاندی ہے. انہوں نے آکھا اگے بھی اسی بندے اپنے رکھے ہوئے نے وہ بھی اسی کھول دیاں گے کسی نے انہوں کھول دیتے. تو انہوں نے آکھا مڈو سرے تو اے عبادت ہی کوئی نہیں. چلو گل مک گئی. گل مک گئی. تسی کی سمجھ دیو ماز مذاق مسخری ہے جڑی ہوندی پئی ہے؟ نا اے سیدہ پاک دی راتاں دی عبادت نال مذاق کے. ایک کربلا علیاں دی شب عاشورا ذات سمدیت دی یاد نال مذاق کے. ماشاءاللہ شاہ صاحب تشریف لے آئے جناب. میں کھڑی ہو کے کردا ماشاءاللہ حضرت مخدومی جلوہ گر ہو گئے تے اسی ان 2 سیدان دے وچن جناب موج ہو گئی. الحمدللہ رب العالمین. عرض یہ ہے کہ یہ مذاق کے تسی سوشل میڈیا نو کی سمجھیا ہویا ہے؟ یہ مسخری نہیں. تو بات یہ چل دی پئی سی کہ 8-20 تراوی تو ویکھ لو. ہن ساڑھے 80% سورتاں نال تراویاں ہوئیاں نے اس ماہ رمضان شریف چ. او پڑھن والوں دی تعداد کنی ہے؟ تے اے مطلب 20 سورتاں بعض وہ بھی 10 آخری سورتاں پہلیاں داج تے 10 آخری سورتاں دوجیاں دا تراوی دے وچ. ٹھیک ہے تے پھر بھی وہ 20 سورتاں نال پڑھ کے بھی لک اتے ہاتھ رکھیا ہے کہ مارے گئے جناب. بڑا لمبا کام آج تے حافظ انہاں مار دیتا ہے. تے جنہ دے مانیاں جنہ دی یاد چ جلسہ ہے نا لطف آیا جناب دوڑے بولن تے. 2 قرآن روزانہ حضور حیدر کرار. اگلی گل کریم ابن کریم سید ابن سید مولا ابن مولا حضور امام حسین علی جدہ الکریم وعلیہ الصلاۃ والتسلیم روزانہ 2 قرآن. دیکھا نا اس کرامت ہولی ہولی نیویں جاندے پئے ہو ہولی ہولی نیویں جاندے پئے ہو. 2 قرآن تے ایک کرامت نال اور دسن لگا مینوں بھی سمجھایا جے 2 قرآن بھی شہید کربلا پڑھ دین روز تے 1000 رکعت 1000 رکعت 1000 رکعت. کیا انداز کرم ہے. ابن کثیر نے البدایہ چ لکھیا راوی آندن میں حج کر کے واپس جاندا پیا سراج قافلہ ویکھیا پوچھیا کناں دا ہے؟ اخے حضور حضرت امام کوفہ تشریف لے جاندے پین. اے وہی جڑا سفر کربلا دا سفر بن گیا. انہیں آکھیا میں سواری روکی کہ سید پاک نو سلام عرض کراں. امام علی مقام دے میں خیمے چ گیا تے آپ دے رب و رخسار دے نور نال خیمہ روشن سی. مظلوم کربلا دی گود وچ قرآن تے حضور قرآن پڑھ رہے نے تے اکھاں وچوں آنسو جاری نے. 9 محرم جمعرات کاٹ ہجری بار کھپ رولا غازی عباس علمدار نو فرمایا پتہ کرو کی گل ہے. ابن سعد آ کے کھلوتا ہے.
ابن زیاد دا آرڈر آیا جی آج ہی لڑائی یا بیعت دوواں چو ایک. فرما بھائی انہوں نے آخ بیعت اسی کرنی کوئی نہیں تے لڑنا ہی تے کل لڑ لینا. اور شاہ صاحب کی بلادی نظر اپنے ذوق دا جملہ ہے کہ گویا امام فرما رہے ہیں سانو لڑائی دے ڈراوے دندے ہو علی دے پتر ہاں لڑنا آندہ ہے کہ حق واسطے کنج لڑی دے سانو سکھاؤ گے لڑنا. اور یاد رکھو حضرت مظلوم کربلا جدو خود میدان کربلا رونق افروز ہوئے نے تے سر انور تے سرور عالم دا امامہ اللہ مدینے دیاں مٹیاں چمن والے عاشقو خون رسول اور سر انور تے امامہ رسول تے ہور دانو بولن تے برکت پان دا موقع دیندا پیا ہے. حضرت امام دے دست حق پرست 10 محرم نو جڑی تلوار ہے وہ تلوار ہے ذوالفقار. سبحان اللہ کل لڑ لینا. فرمایا اپنے بھائی نو فرما آج انہاں دا معاملہ کل تے لے جاؤ. 3 گلاں فرمائیاں 3 وظیفے آج دے اس سالانہ جامرے دے پروگرام دے کربلا علیہ کریمہ دی یاد دے. آج کنواں ہے قبلہ 42واں 42واں 3 چیزاں فرمائیاں. فرمایا استغفار نماز تے قرآن دی تلاوت. اے 9 محرم سید فرما رہے ہیں اللہ دی قسم ہے مینوں استغفار نماز تے قرآن دی تلاوت نال بڑی محبت ہے. دیاڑی چ وصیتاں کرنیاں تے رات انہاں 3 کماں چ گزارنے. عاشورا دی رات آل اطہار دے خیمے چ کوئی بے صبری کوئی ناشکری کوئی واویلا کوئی صبر دے خلاف گل نہیں. امام ضروری وصیتاں فرمائیاں تے فرما جاؤ اطمینان نال اپنے خیمیاں وچ تے اے رات اللہ دے حضور سجدیاں چ کڈو قرآن دی تلاوت چ کڈو. راوی کہندے شب عاشور آل اطہار دے مقدس خیمیاں چوں جویں شہد دیاں مکھیاں دے چھتے چوں بن بنان دی آواز آندی ہے ایویں ہی اللہ دے ذکر تے قرآن دی تلاوت دی آواز آندی رہی ہے. میرے گھر دے سین وچوں گانے دی آواز اٹھتی پئی ہے. میری دکان اتے جڑا ڈیک لگا او دے تے گیت وجدے پین. میری گڈی چ جڑی کیسٹ چلدی پئی ہے او دے چ گیت چلدے پین. تے میں مانی کربلا والے آندا ہے جڑے تیجے دن بھی روزے دی حالت چومن تے رات قرآن دی تلاوت چ گزرتی ہے. محبت کتھے کھڑی ہے؟ سمجھ آ گئی بات دی؟ میں توڑے اور حضرت شاہ صاحب قبلہ مخدومی دے درمیان مزید ان کی کہنے نے رکاوٹ نہیں بن سکتا. بس ایک تبرک حسینی پیش کر کے وما علینا دی دہلیز تک پڑھن دی کوشش ہے. آج تو لے کے آج دا دن آ گیا ہے غور کریے. مولا علی 2 قرآن سیدہ چکی چلا رہی ہیں قرآن سبحان اللہ. امام سفر چنے قرآن کربلا چنے قرآن وجود انور کربلا چ سر انور شام دے بازاراں وچ او ہونٹ جنہاں نو جانے جانا نے بوسے دیتے انہاں ہونٹاں چوں کی جاری ہے قرآن. آج کنا عرصہ ہو گیا کنے دن کنے ہفتے کنے مہینے کنے سال ہو گئے ان قرآن پڑھے آنو. امام 9 محرم نو فرماندے مینوں قرآن دی تلاوت نال بڑی محبت ہے. جس قرآن دے حکام نو بچاون لی کربلا دا مارکا برپا ہویا اسی تو دے حکماں تو واقف نہیں. ایک اوکھا جہا سوال خوش عقیدگی دے ماحول وچ بڑا ہی اوکھا سوال. کم و بیش 70-80 سال عمر تک دے بزرگ مینوں محسوس ہوندے نے اتھے موجود نے. میرے تو شروع ہو کے انہاں بزرگاں تک دے وچ تسی 30 سال 25 سال 38 سال 40 سال 45 سال 50 سال دی ایج والے حضرات بھی جڑے بیٹھے ہو 30 سپارے نے قرآن پاک دے ساڈے وچوں کیڑا ہے جنہیں آج دے دیہاڑے تکر 26 محرم 1447 2025 آج دے اس دن تک جنہیں وہ 30 سپارے ترجمے نال پڑھ رہے ہوں. نوجوانوں توڑے نال میرا سوال ہے
کلیاں دو چار انگوٹھی پائیاں دھاگا بنیا پیر چ کڑے پایا تے آل رسول دا پیار نہیں. جڑا قرآن نیزے تے سنایا ہے وہ تے کھولیو دے وچ کی ہے. سبحان اللہ. جلدی سمجھانی پئی ہے. اس حل تے دھیان کریے کہ وہ لکھیا کی ہے, حکم کی ہے, ارشاد کی ہے. پیچھے زندگی کیڑی رہ گئی, کدوں پڑھاں گے, کدوں سکھاں گے. جے قرآن پڑھیا ہوندا, ترجمہ اعلی حضرت دا کنز الایمان رکھیا ہوندا. سبحان اللہ. بڑے بڑے لوگاں قرآن پاک دے ترجمے کیتے ہیں, من مانے مفسر بھی بنے, کئی جیوندن کئی ٹور گئے. انہوں نے آپ بھی نہیں پتا لگتا کہ لفظ دا معنی کی ہے تو نہ ترجمے لکھ چھڑے. سمجھا گئی ہے. مطلب یہ ہے کہ ہر بندہ مشق نو ٹریا ہوا ہے. گل یہ ہے کہ بریلی دے تاجدار قرآن پاک دا اردو چ ترجمہ کیتا. آج ارادہ کرو کربلا والےاں دی تلاوت نو نیاز دئیے, سلامی دئیے, نیت کرو کہ انشاءاللہ اللہ سب دی زندگی کرے, خیر کرے. اگلی 26 محرم تک جے بہتا نہ ہویا تے 15 سپارے تے ترجمے نال پڑھ لینے. دیکھو جے جان دین دی گل ہوندی تے سارے انشاءاللہ کہنا سی. اے ہن 15 سپاریاں دی گل ہے تے سارے انشاءاللہ بھی نہیں آندے. جان تے جدوں انہوں نے لینی ہے نہ مینوں پوچھنا ہے نہ تانوں. بلے شاہ پتا تد لگ سی جدو چڑی پھسی ہتھ بازاں. گل کرو کربلا والیاں دے مشن دی. تے نوجوانوں اے موبائل, اے دیاں بیٹریاں, اکھ دی انرجی تے اے دے تے جڑا کارڈ شارڈ پریدا او دا پیسہ, آؤ اج سارا کچھ کربلا والیاں دے نام کریے. نہ اے سبحان اللہ انہاں بابے آکھیا جنہ اے کیمرے والا رکھیا ہی نہیں. مکرن والے موجود نے. اے انہاں سبحان اللہ انشاءاللہ آکھیا جنہ کو بٹنا والا جے جو اگی شے کو ویکھدی کوئی نہ. باقی کرو خواہ حسینیت زندہ باد انج تے امام دے غلام انج کہ اے موبائل تے امام دے نام لائیے. دیکھیا ایسے تو اندازہ کرو. اس کر کے حضور فرمایا چوتھا بندہ ہو جدی میں شفاعت کرانگا جڑا زبان تو بھی میری آل و اطرت نال محبت کرے تے دل تو بھی کرے. زبان تو کر دیں تے آپا بڈھے ہو گئے, ان کو دل نو بھی اٹھائیے. اینو آکھیے میاں تو بھی ان کوئی میدان وچ آ تو کوئی کم کریے, کوئی اگاں قدم تریے. لاندیو موبائل امام پاک دے نام نا ہجے نہیں. ہجے بھی وہ انشاءاللہ آندے جنہاں کو سرے تو کوئی نہیں. باقی غلامان حسین کتھے نے. نہ کنج لانا ہے, نہ فلم نہ ڈرامہ, نہ گانا نہ باجا. قرآن پڑھاں گے, نعت اقدس سناں گے, محقق مستند تے صحیح العقیدہ سنی علماء دی گفتگو. سمجھا گئے. تے قرآن پاک ڈاؤن لوڈ کر لو. ترجمہ اعلی حضرت دا کنز الایمان نا کی دسیا ہے, جلدی بولے آجے, کنز الایمان شریف. تے اوہی جڑی آنکھیں دے تلانی ہے سیاپیاں نو, اوہی آنکھوں قرآن پاک دی تلاوت لا کے پر نور نہ کریے. کر دیو نیت, کر دیو نیت. چلو ایک روایت اور سماعت فرما لو جی. سما خراشی دی معافی. حضرت امام دی سیرت دا ایک پہلو. امام عرش مقام سواری تے جلوہ گر, مدینہ منورہ دی گل. تے رستے دے کنارے گنوار غریب لوگ روٹی دے بچے کھچے خشک ٹکڑے کھاندے پین. امام سواری روک کے فرما السلام علیکم. واہ, آستانہ علیہ مدینہ شریف دا سجادہ نشین. سڑک کنارے بیٹھے مسکینہ نو آپ سلام کردہ ہے. حضرت امام دی بارگاہ درخواست کریے, او پیران دیا پیرا. سبحان اللہ. غوث اعظم دیا بھی پیرا, داتا سرکار دیا بھی پیرا. اس سواری روک کے مسکینہ نو سلام تو تھو جواب ہی ملے گا میرے نانا دی سنت ہے صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. سلام فرمایا. انہیں سارے کھلو کے ادب جواب سلام عرض کیتا. تو شاہ صاحب قبلہ میں عموماً اتھے آکے مجبور ہو جانا ہے, میں جملہ بول دیں کہ اس کو شوخی تباہ کہیے کہ دامن پہ مچلنا کہیے. اے نواز اردو گواہی یہ سویر دی جناب. دامن پہ مچلنا کہیے کہ شوخی تباہ, لیکن زیادہ سوٹیبل ہے کہ یہ دامن پہ مچلنا ہے. اور کریموں کے ہاں یہی حال مسکینوں کا ہوا کرتا ہے. تو او جناب ایک نے
عرض کر دیتی حضور اینو بھی اپنی پنجابی جی ٹال دے پے ہیں او ٹکڑے کھان والے وہ حضرت امام نو آندے اگے حضور کو 2 برکیاں ساڈے نال بھی لا لو. میں قربان فدا جے ادن امام انہاں نو چڑک دیندے تے اج ساڈے مسکیناں دا حوصلہ نہ رہندا کیونکہ گل بن جانی سی نا کہ مسکیناں عرض کیتی ہے تو انہاں جھڑک دیتا. حضرت امام نے سورہ قصص دی ایک آیت پڑھی جیدہ تفسیری مفہومی ترجمہ پیش کرنا. اللہ پاک اپنے بندیاں دی صفت بیان کردا ہے کہ نہ وہ تکبر نو پسند کردے نے تے نہ ہی وہ زمین وچ فساد نو پسند کردے نے. کیا استدلال کیتا امام نے کہ ساڈی شان ساڈا اسٹیٹس ساڈا مقام مرتبہ اے کہ جنت دے بچھونے بیٹھ جان جنت دے کھانے آ جان تسی ہن ساڈی بولی چاک دن کمی ہاں سڑکا کنارے وسن والے تے ٹکڑے رکھی بیٹھی ہو تے سانو آندے پہ برکیاں لا لو. امام آیت پڑھی گویا حضرت امام دس دینے کہ او جڑیاں 2 چیزاں حضور کٹھیاں چھڈیاں نو اج بھی کٹھیاں نے قرآن اور اہل بیت. ٹھیک ہے سید عرش مقام سواری تو نزول اجلال فرمایا نہ قلین نہ کارپیٹ نہ صوفہ نہ چارپائی نہ گدی نہ کچھ. حضرت امام فرشتے جلوگر ہو گئے 1-2 نوالے لائے جامرے آلے اگلی گل اس تو وڈی ہے چونکہ وڈیاں دی گل ہے. حضرت امام نے ان کی فرمایا انہوں نے ساڈی بولی دماغ خرابی والی کمیوں روندے روٹی کھوان نو آیا جے کس دن ساڈے کو تانوں کو ٹکر کھلاواں گے تانوں پتہ لگے روٹی کنج کھوائی دی ہے اے ساڈے نے دماغ خراب. او سید پاک عالی مرتبت ہر اعتبار نال بہتر و افضل انہاں نے پتہ کی فرمایا انہاں نو مسکیناں نو حوصلہ ودے گا جے دل نال سن لو گے. فرمایا اساں تے تہاڈی دعوت قبول کر لئی ہن تسی بھی ساڈی دعوت قبول کرو. صدقے قربان دعوت قبول کرو دعوت قبول کرو. کیا بات ہے. آستانے تے تشریف لے گئے اور اپنی زوجہ اقدس رضی اللہ تعالیٰ عنہ نو فرمایا جیڑی محبت تین میرے نال ہے میں وہ دی قسم دینا جو جا کھانا میرے لی بندا ہے او دے نالوں بھی ودیا. ساڑھے تے فریج سائرن وجائے کہ جناب صرف 2 گھنٹے باقی ہیں توڑا سالن خراب ہونچ گوشت خراب ہونچ تو سانو پھر سخاوت یاد آئے. سمجھا گئی تو رفو گر بھی جدو جواب دے دے کہ جناب ہن اے پھٹ نہیں سل سکتا نہ پر سکتا ہے تو پھر سانو اللہ دی راج خیرات یاد آئے. اس ساڈا مزاج ہے حسینی مزاج دے مطابق ہو جائیے دنیا بھی بہتر ہو جائے گی آخرت بھی بہتر ہو جائے گی. حضرت امام عرش مقام نے کھانا کھلایا ایک سارے انو لیڑے پوائے 9 2 امام کریم دی جڑی خوشبو رکھی سی خود چاہ کے سارے انو لائی. گویا سید پاک اپنے آستانے دا حسن دس دیتا کہ اسی پیٹ بھی بھر دئی دے تے تن بھی ٹاک دئی دیں. آج دے دور وچ اپنے ارد گرد ویکھن دی ضرورت ہے. ایس گل دا نتیجہ کرنا ہے اپنا 2-3 لائناں دے وچ. پہلا حضرت امام عاجزی کر کے محبین نو دسیا ہے کہ نیویں نیویں رہا کرو. سمجھ آ گئی. پاٹے کپڑے مسکینی والی حالت نو ویکھ کے پروٹوکول ہور تے وڈی گڈی چ اترے بھاویں او بھی ونگار دی ہوئے تے ایویں وچ وچ جانا ہے کوئی گل ہے سمجھان دی پئی ہے. اسی تے صدات چ بھی ونڈ کر دیتی. میں اکثر جلسیاں چاہنا ہے کہ وڈی گدی دا سید ہوئے تے او دا ہاتھ چومنا ہے تے جے سید ریڑی لاندا ہوئے پیسیاں نو نہ منو خون رسول نو منو. عہدیاں دی پک نہ کرو نسبتاں دی پک کرو. اور اے تے ہن نواں ماڈل ساڈی مارکیٹ چاندا ہے اور آندے اسی حضور دی آل دے غلام ہاں تے احمد رضا سانو کی دتا ہے اسی آنے میاں احمد رضا دا اے ہی کمال ہے اس آل رسول دا پیار کلا لکھیا تے دسیا ہی نہیں کر کے بکھایا کر کے بکھایا.
اس اے نعرے لا کے کمائی نہیں سکیتی. بول لو وہ زندہ زندہ حضرات بھاکی علی شاہ انہی دعا فرما دے سن. کیا خیال ہے؟ عرض کردہ پیاں 14ویں صدی دا مجدد 1000 کتاباں دے قریب چلو جدن واقعہ ہے ادن تے پوریاں کتاباں نہ ہوئی آن پر للی فقیر بھی کوئی نہیں نواب ہے تے وڈیاں وڈیاں ریاستاں دے نواب جدی ایک جھلک ویکھن نو ترسن. نواب آف رامپور گڈی کھلار دے ریل جدی اپنی کرنسی تے ریاست سی. بابا آکھے کہ ٹور جانو کہے اے سانو نواباں نہ ملن دا چاہ کوئی نہیں. امام احمد رضا وہ پالکی چوئے تے نکل کے آکھے پالکی روک کے اکھاں چ نمی چہرے تے زردی لہجہ گلوگیر تے اے گل فرمان توڑے تو سید کون ہے؟ اگلی گل بڑی وڈی ہے سمجھو احمد رضا نو توڑے تو سید کون ہے؟ مینو خون رسول دی خوشبو آندی پئی ہے. میاں توڑے وچو کو گلاب دی خوشبو لا کے لنگے پتہ لگ جاندہ ہے کی لگدا کلیاں دی خوشبو آندی ہے. او جامرے آلے ہو خدا دیو بندیو کچھ چھتی بولن والی سروس کرو. آپا اگلی 26 دا وعدہ کوئی نہیں کیتا. سمجھا کی گل دی کو سمجھان دی پئی ہے. او گلاب دی خوشبو لا کے دوڑ کو بیٹھے تو کلیاں دی آندی ہے. کا دی آندی؟ گلاب دی. تے جے کلیاں دی لائی ہوئے تو اس تے دسیا بھی نہیں تو انہوں کنج پتہ لگ جاندہ ہے. تسی آن دیو ساڑی سیانی ہوئی ہے سانو اس سمیل دا تعارف ہے کہ اے گلاب دی ہے اے کلیاں دی ہے. اینی گل پوچھو کہ احمد رضا کا آخدہ پہ ہے کہ میں خون رسول دی خوشبو آندی پئی. احمد رضا کی تے پہلے سنگی تے آئی ہے نا سمجھا گئی ہے. اور اے خوشبو حضرت شاہ صاحب قبلہ حضرت سیدنا شاہ ابو المعالی رضی اللہ تعالیٰ عنہ قادریہ سلسلے دی وڈی درگاہ صدیاں پرانی لاہور دے دے سجادہ نشین نے. سمجھا گئی. اے ان رمضان تے پیر کھول سکدیں فنا فی الرسول. امام احمد رضا فنا فی الرسول ہے تے جتھے جتھے حضور دا پھول لائے تے بابے ان خوشبو آ جانتی ہے. لو جی گل مختصر ہے کہ سید صاحب بول پہ انہاں کہا جی کار فاقہ ہے منگنا ساڑی شان نہیں اے مزدوری ایسا لے لئی. تے اگے سید صاحب اور بڑی تگڑی گل کی تھی. انہاں کہا حضرت جی جنہ تو کم لئی ہے انہاں تو ذاتہ نہیں پوچھی دیاں. آل حضرت کے شاہ جی تو تساں آخ دے پہ ہو جو توڑے نانا تے میرے آقا علیہ السلام نے پوچھ لیا احمد رضا میری آل دے موڈے اس واسطے سن کے تو انہاں تے سواریاں کرے تے میرے کل کی جواب ہے. ہاتھ جوڑ دیتے نواب نے ہاتھ جوڑ دیتے مقتدہ پیشوا ولی صوفی مجدد مفسر محدث متکلم فقیہ ہاتھ جوڑ دیتے اور سخنوری دے جان دی آبرو گزرے نے علامہ رشد القادری شاہ صاحب قبلہ انہوں نے جملہ کیا کمال لکھیا. انہوں نے کہا 14ویں صدی کا مجدد بریلی کی گلی میں ایک اجنبی سید کو ہاتھ جوڑ کر یوں منا رہا تھا جیسے کوئی روٹھے ہوئے محبوب کو مناتا ہے. جیسے کوئی روٹھے ہوئے محبوب کو واہ واہ حج. شاہ جی فقیر نو معاف کر دو. انہاں کہا جناب تو سکیڑی کو غلطی کی تھی. اکھے نہیں ہے جڑے 2 پیر بھی ٹروے دی تو معافی دیو. سید صاحب نو آکھنا پیا میں تو معاف کیتا. بابے آکھے انہوں معاف کیتا ہے تو پھر انہوں بیٹھو پال کیچے. تسی سر والے رسول دا نام لے کے کمایا ہے تے کھادا ہے. بابا احمد رضا وہ ہے کہ جنہیں ویڈیو تے کیمرے دے دور تو بھی پہلے گلیاں وچ سید آگے ہاتھ جوڑ کے انہاں دی تعظیم تے مقام نو عام کیتا ہے. اور میرے دادا پیر قطب زمن محدث اعظم ابو الفضل سیدی و سندی محمد سردار احمد قادری رضوی چشتی محدث اعظم پاکستان نور اللہ مرقدہ ولی کامل آج بھی بڑے بڑے خانقاہ مدارس جن نے استاد نے یا ڈائریکٹ یا انڈائریکٹ حضور محدث اعظم دے شاگرد تے انہاں دا فیض ہے. ایک پھول توڑے کو چکوال چکھلیا پیر سید زبیر علی شاہ صاحب حضور محدث اعظم دا فیض ہے. محدث اعظم مسجد چو نکل دے پہنے ایک سید شاگرد نے انہاں دے جوڑے سدھے کر دیتے. محدث اعظم دا رنگ پیلا ہو گیا. استغفر اللہ معاذ اللہ. شاہ جی یہ آپ نے کیا کیا؟ وہ آنے سے توڑے شاگرد ہاں تیسی تے سرہ تے بھی چکی ہے تے پھر کیڑی گل ہے. یہ شاگرد آکھیا. محدث اعظم کو جواب دینے لگے شاہ جی اگر حضور سرور عالم علیہ السلام نے
اس فقیر سے پوچھ لیا سردار احمد تو میری اولاد سے جوتیاں اٹھواتا رہا ہے، تو فقیر کے پاس کیا جواب ہوگا؟ محدث اعظم نے ہاتھ جوڑے اور کہا شاہ جی طالب علم شاگرد، یہ ہے بریلویت۔ زندہ زندہ حضرات، باقیوں کے لیے دعا و فاتحہ۔ یہ ہے بریلویت، یہ ہے رضویت کا معاف کر دیں۔ وہ تو جناب کمب گئے شاگرد بھی بابے نو میں کینجا کھاں، جب تک شاگرد نے نہیں کہا کہ میں نے معاف کیا، محدث اعظم وہاں سے نہیں ہلے۔ تو یہ وہ حضرات ہیں جنہیں صرف زبانوں نہیں دلوں بھی حضور دے اہل بیت نال محبت کی تھی ہے۔ اللہ تعالیٰ سب نو خوش رکھے، سلامت رکھے۔ 2 سال پہلے آیا سی تے قرض کیتی ہے تے اج موڑ کردا جاواں۔ اپنے علاقیاں پنڈاں دے وچ مدرسے قائم کرو۔ اے بال کیڑے مدرسے دن؟ جی اچھا یہاں سے دور ہوگا نا؟ اچھا مصری میں گیا ہوں میں، او خیر انہیں جامرے نو تے نہیں نہ کجنا، جامرے کا جہاں اور مصری کا جہاں اور، سمجھا گئی؟ تے میں منتظمین جلسہ نو بھی عرض کردہ پیا، علاقے آلیاں نو ساڑی بھی گل مان لو، اسی بھی 34 سال دے مسافر ہاں، ٹھیک ہے؟ عرض ہے کہ اپنا مستقبل بچاؤ تے اپنے بچیاں دی قرآن و سنت دی روشنش تعلیم تربیت دا انتظام کرو۔ جلسہ سال بعد ہوندا ہے تے ساڑھے بندے گھنٹے بعد ہی گل بولی کھلوتے ہوندے ہیں، اگے پھر موبائل زندہ باد تے سارے مننے نے پلا کہ موبائل حسینیت دے نہ کر دینا، نہیں نہ مننے تے اس موبائل خراب کرنا ہے۔ عرض ہے کہ اپنے بچیاں تے بیٹیاں واسطے سچے کھرے عقیدے دے نال قرآن حدیث دی تعلیم دا ضرور سلسلہ کرو۔ وما علینا الا ماشاءاللہ۔